او ڈاکٹر دا شیر۔ چھکا ماریا جی، چھکا، چھکا ہویا۔ او خیر، خیر، بند کر دے۔ لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو جناب تسی؟ امید کرنے تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے اللہ اگے ساڈی دعا ہے کہ ساڈے ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ تے ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ ایہہ جناب تسی ویکھ سکدے ہو میرے پچھے، ایہہ نوجوان جناب کھیڈن ڈئے نیں۔ چک ڈنڈا جناب ایہہ کھیڈن ڈئے نیں۔ تے جناب لڑکے بڑا انجوائے کرن ڈئے نیں اور اوہ کل دے میچ دی جیہڑی نا پریکٹس کرن ڈئے نیں۔ کل ٹیم آنی اوہناں نال کھیلن واسطے، تے اوہ اس میچ دی پریکٹس کرن ڈئے نیں تاکہ اسی کل دا جیہڑا میچ ہے اوہ ہریے نہ۔ تے لڑکے جیہڑے نیں نا عموماً پنج پنج جیہڑے نیں نا شاٹاں رکھدے نیں، لیکن ایہناں نال جیہڑی ٹیم آنی ہے اوہنے کہیا وے کہ جناب اسی کھلی واری جیہڑی ہے نا کھیلنی ہے۔ تے ایہہ جناب اوپن گیم ہے، اوہ نوجواناں نے کھیلنی ہے تے اوہدی پریکٹس کرن ڈئے نیں۔ تے جناب تہانوں ہور وی منظر جیہڑے نیں اوہ انشاءاللہ وچ وکھاواں گے تے تہانوں انشاءاللہ بڑا مزہ آئے گا جناب اوہ منظر ویکھ کے۔ تے چلو جناب ہن دوسرے منظر وی جیہڑے نیں نا اوہ تہانوں دکھانے آں۔ دیکھو جی جانور جیہڑے نیں، پرندے جیہڑے نیں، اوہ مرغیاں مرغے ایتھوں فصل دے وچوں جناب دانہ جیہڑا ہے نا اوہ تلاش کرن ڈئے نیں۔ تے بڑے ہی خوبصورت جناب جانور، ایہہ دیکھو، اور دیسی اپنا مرغیاں تے مرغے نیں جناب، اس طرح ہی اپنا کھانا تلاش کردے نیں تے جوان ہو جاندے نیں۔ ایہناں نوں کوئی گھر جیہڑے نا خصوصی طور تے دانہ پان دی ضرورت نہیں پیش آندی۔ ایہہ پپل ہے کہ توت ہے؟ ایہہ پپلی۔ پپلی۔ پپلی تے پپل چ فرق ہوندا ہے؟ سٹ کٹ کے۔ ایدھروں مارو، مارو ہن سٹ۔ لو جی، وڈھ کتی جناب، وڈھ کتی۔ ہاں جی بھا جی، وڈھ لیا بالن؟ وڈھ لیا۔ جی ٹھیک ہو گیا، کیا بات ہے۔ مجبوری سی بالن کی۔ اچھا اچھا، ظاہر ہے جی اپنا، ہاں۔ ساڈے تے گیس دی سہولت جو نہ ہوئی۔ کم نہیں ملتا۔ اچھا اچھا۔ بالن وڈھدے آں۔ ٹھیک ہو گیا۔ گلہ ہی لئی جاندے آں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کی ہویا جی ایہنوں؟ ایدھر لیاؤ، صحیح کر دئیے۔ ہور وقاص، سب خیر؟ ایہہ جناب تسی ویکھن ڈئے او، ایہہ وے راہل، راہل پڈا۔ ایہہ جناب کھیڈن ڈیا چک ڈنڈا۔ تے جناب کل دے میچ دی کرن ڈئے نیں پریکٹس کہ جناب کل ساڈا میچ اے تے اسی اج پریکٹس کریے تاکہ اسی کل دا میچ جیہڑا نا اوہ ہریے نہ۔ تے ایہہ جناب تہانوں وکھان ڈیا مین روڈ the view جناب۔ ایہہ ویکھ سکدے ہو جناب کنا جیہڑا نا پیارا منظر اے۔ تے ایس سائیڈ تے وی جناب ایہہ دوست جیہڑے نا اگے واڑی دین واسطے جناب لگے نیں۔ ایہہ اج دے میچ دی جیہڑے نا پریکٹس کرن ڈئے نیں۔ لو جی، راہل صاحب دا ہو گیا چھکا۔ چنگا جناب، لما چوڑا نے چھکا ماریا۔ بچے سائیکل تے انجوائے کردے ہوئے جناب مزے لین ڈئے نیں۔ زبردست۔ راہل، کنا سکور ہو گیا جی؟ 18؟ تنے چھکے جناب، کیا بات ہے۔ میں پریکٹس چنگی ہون ڈئی اے۔ لو جی، ایہہ وی راہل دا گیا بلند و بالا چھکا۔ کیا بات اے جناب۔ اوہ دیوار دے کول اے جناب، کم از کم کوئی 120-30 میٹر دا چھکا ہونا تقریباً۔ ایہہ جناب گاؤں دا خوبصورت منظر، ایہہ تسی ویکھ سکدے او۔ ایہہ جناب جامن دے درخت نیں اک لائن دے وچ لگے تے بہت ہی اپنا جناب ایہناں نوں جامن لگدے نیں جدوں جامن دا سیزن آؤندا اے۔ ایہہ جناب فیر تہانوں مین روڈ دی طرف لے کے گئے آں۔ ایہہ وے جناب سروس سٹیشن، تے سروس سٹیشن دے اُتے جناب گڈیاں جیہڑیاں نا واش کیتیاں جان ڈئیاں نیں، کیونکہ کل وی بدل پیا سی تے پرسوں وی بدل سی، جیہدی وجہ دے نال گڈیاں کافیاں جیہڑیاں نا اوہ گندیاں ہو گئیاں نیں۔ تے جناب ایتھے لوک ہن لے کے آئے نیں گڈیاں نوں واش کروان واسطے۔ تے ایہہ جناب تہاڈے سامنے بندہ گڈی واش کر رہیا اے۔ ایہہ جناب بڑی زبردست گڈی جیہڑی نا واش کر رہیا اے اور بڑی مہارت دے نال ایہنوں گڈی نوں اپنا دھو رہیا اے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کدھر جا رہے ہو؟ کدھر جا رہے ہو؟ کدھر جا رہے ہو؟ کھیلنے؟ کھیلنے جا رہے ہو؟ چلو کھیلو۔ ایہہ جناب برات آلی گڈی جان ڈئی اے جناب، اور کافی جناب اپنا برات جیہڑی اے نا اوہ ایتھوں دی گزرن ڈئی اے۔ ایہہ ویکھ سکدے او جناب، پتہ نئیں کوئی اجتماعی شادیاں نیں، ہر گڈی دے اُتے جناب اپنا سجاوٹ جیہڑی اے نا ہوئی اے۔ کیا بات اے جی، خوبصورت منظر جناب۔ ایہہ پنجاب the culture اے جناب، جیہڑا تہانوں دکھایا جا رہیا وے۔ عمیر، اور عمیر دا جناب بلند و بالا چھکا۔ سنگل جناب، سنگل۔ لو جی، ایہہ وی چھکا ہویا عمیر دا، تے چنگا بلند و بالا چھکا ہن ڈگا جناب۔ اور اک واری فیر چھکا جناب، بڑی اونچائی تے بال گئی اے۔ تے ایہہ ویکھو جناب، پلیئر کھلوتا اے تے کیچ ہو گیا جناب، فائنلی کیچ۔ اگر تہانوں اج دی ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں لائک ضرور کرنا اے، تے جیہڑے نئے دوست ویکھن ڈئے نیں اوہ میری ویڈیو نوں سبسکرائب کر دینا، میرے چینل اپنے پنجابی ولاگ نوں سبسکرائب کر دینا۔ تے انشاءاللہ امید کراں گے اج دا جیہڑا تہانوں چھوٹا جیہا ولاگ وکھایا وے، اوہدا تہانوں بڑا مزہ آیا ہوئے گا۔ تے ہن دیو جناب سانوں اجازت، اللہ حافظ۔